دیکھو جی بھٹو صاحب نے جدو پیپلز پارٹی بنائی گئی بٹھا کے سنگیاں ایک گل سمجھائی گئی بھٹو صاحب نے جدو پیپلز پارٹی بنائی گئی بٹھا کے سنگیاں ایک گل سمجھائی گئی کہ میرے ملک دا جڑا مزدور ہے یہ خوشیاں کولوں بہت سارا دور ہے کہ میرے ملک دا جڑا کسان ہے سچیاں تو سچی دسا ہے یہ پریشان ہے اور سنگیو انہاں دا کچھ کرنا پیا سی تے کوڑا کوٹ اساں ہن بھرنا پیا سی تے انہاں لوکاں دا کچھ ہن کرنا پیا سی سارا کولوں پہلے پھر لوکاں دا شناختی کارڈ بنیا اس شناختی کارڈ تو ہر بندہ لینڈ لارڈ بنیا پھر لوکاں نے نویں پاسپورٹ بنائے نویاں پتلوناں تے نویں کوٹ بنائے پھر کئیاں نے عمرے تے کئیاں نے حج کیتے موج میلے لوکاں نے رج رج کیتے وہ اپنے دشمنوں بہت بڑا غم دتا اپنے ملکاں ایٹم بم دتا مزدوراں محنتی پھٹی ملی تے ملکاں جمعے دی چھٹی ملی او کیٹی آئی صافی تے ٹیکس دتی کیٹی آئی صافی تے ٹیکس دتی گھڑی باواں نال نویں رولیکس دتی کامرا ایروناٹیکل کمپلیکس دتی او چنگی لائس یا مندی لائس جوئے تے شراب تے پابندی لائس تے چنگی لائس یا مندی لائس جوئے تے شراب تے پابندی لائس تے غریباں انقلاب دا رنگ دسیا سو تے غریب مسکین بولنے دا ڈنگ دسیا سو ہاں جی آج تاں پہ اس سے تسبیحاں رولنے آزادی نال عزیز ملکے وچ بولنے پیپل پارٹی جدوں بھٹو صاحب نے پیپل پارٹی بنائی بٹھا کے سنگیا گل سنائی میرے ملک دا جڑا مزدور ہے خوشیاں کولوں بہت دور ہے میرے ملک دا جڑا کسان ہے صدیاں تو پریشان ہے اور انہاں لوکاں دا کچھ کرنا پیا سی تے کوڑا کوٹ اساں ہن بھرنا پیا سی پھر سارا کولوں پہلے لوکاں دا شناختی کارڈ بنیا اس شناختی کارڈ تو ہر جنا لینڈ لارڈ بنیا پھر لوکاں نے اپنے پاسپورٹ بنائے نویاں پتلوناں تے نویں کوٹ بنائے ہیں جی تے پھر موج میلے لوکاں نے رج رج کیتے کئیاں نے عمرے تے کئیاں نے حج کیتے تے کیٹی آئی صافی تے ٹیکس دتی گھڑی باواں نال نویں رولیکس دتی کامرا ایروناٹیکل کمپلیکس دتی اپنے دشمنوں بہت بڑا غم دتا اپنے ملکاں ایٹم بم دتا اور مزدوراں محنتی پھٹی ملی ملکاں جمعے دی چھٹی ملی اور چنگی لائس یا مندی لائس جوئے تے شراب تے پابندی لائس